بندے چگل وی ماری اے تے بہوں وڈی وگ گئی اے۔ نہ اس کوڑ کھٹیندی ہوں تے نہ اج ساریاں دی نظر میرے اتے ہوندی۔ ہن ایتھے روٹیاں وی لاون آ جاواں نا تے بھرا کن دھر کے کھلوتے ہوندے نیں۔ اللہ توبہ، اس مصیبت چ۔ کیہڑیاں نکیاں نکیاں نوں لگی ہوئی ایں؟ توں مینوں ایہہ دسو، اگے بدنامیاں تھوڑیاں ہو گئیاں، وی ہن مڑ مگرے آ گیا، گھر آ گیا، اگے میرے بھراواں دا کوئی نہیں پتا۔ آکھیا کلی کھلی اے، چلو ثنا کولوں ہک روٹی لے آواں، گھر دے ودے کوئی نہ۔ روٹی تاں میں تینوں اپڑا لواں منہ ہتھے ہی، تے تینوں چنگی طرح پتہ اے۔ ایدے نہ آیا کر حسین، ہن میری گل سن، روٹیاں میں پکا لئیاں تے روٹی میں تینوں اپڑا لیساں، لیکن ایتھوں ہن وگ جا تے پچھوں بھانویں کے وی نہ ویکھیں پیا، اگر میری ضرورت ہے تاں۔ اللہ چلو ٹھیک، میں جاندا ہاں۔ اللہ سائیں، پتہ نہیں اس بندے نوں کدوں سمجھ آونی اے۔ ویکھی وی کھلوتا بئی کتنی او شودی ذلیل تے کتنی بدنام ہو گئی اے میرے مگر، مڑ منہ چا کے تے گھر بنا ہویا اے۔ ہن اینوں روٹیاں دی پئی کھلوتی، ہن اینوں میں روٹی کیویں دے آواں؟ میرے بھرا تاں مینوں اتھوں تائیں وی نہ جاون دیندے ہوئے۔ فون کر کے پچھ لینی آں بئی ہور نال کی شے لینی، روٹی تاں لے لئی اے۔ ہیلو۔ ہاں جی۔ ہاں، کدے حسین؟ میں مکاناں دے ہیٹھ بیٹھا منجی تے۔ ہلے دسو نال لسی شسی یا کوئی اچار لئی آواں یا کی لے آواں، مینوں او وی دس، مڑ دوبارہ نہ مینوں پت پوے، پتہ نہیں ہن میں کیویں نکل کے آواں۔ لئی آ اور پانی یا لسی جیہڑی شے وی ہے، لیکن اور جلدی آ۔ ہلے ٹھیک ہے، مکاناں ہیٹھ بیٹھا ہاں، کوئی ہے تے نہیں اودھر؟ نہیں، نہیں، کوئی وی نہیں۔ ویکھیں مڑ مرائی نہ کھلوتا ہاں۔ نہیں، کجھ وی نہیں ہوندا، آ جا۔ چل ٹھیک ہے، میں آندی پئی آں، میں روٹی چا لئی ہے۔ ٹھیک۔ اوکے۔ چلو ٹھیک ہے ہن۔ بندہ اوکھا ہو گیا۔ مینوں پیا آہندا اے، جنے میں مکاناں ہیٹھ بیٹھا واں۔ پتہ وی اس میرے بھراواں دا بئی او کیڈے ڈاڈھے ہن تے او میرے مگر ہوندے نے ہر ٹائم۔ مڑ منجی چا کلی چھڈی تے آپ نکل گیا۔ ہن میں اونوں کدوں ڈھونڈاں تے روٹی کھواواں تے میں گھر جاواں۔ گونگے بھرا میرے ویکھ لین نا تے اس جا کے ریاض بھرا نوں دس چھڈیا تے کم بہوں خراب ہو جاونا اے۔ اس بندے نوں چنگی طرح پتہ وی ہے، مڑ وی جان بوجھ کے حرکتاں کریندا اے۔ ہے بسم اللہ، پیراں ہیٹھ پھل سٹنے چاہیدے نو۔ اگاں آ وی جا۔ کھپدی کیوں پئی ایں؟ آئی جو ہیں۔ آئی جو آں تے توں جو مینوں آکھیا میں مکاناں ہیٹھ بیٹھا، مڑ کدے وگ گیا ہیں؟ آؤ، گھر ول گیا، بندہ اک آیا اے۔ اگے گھر کوئی وی نہ ودا تے ہن ٹھاٹھوں بندہ وی آ گیا۔ گواڈیاں دا بندہ آیا، او پکھا منگدا۔ روٹی کھا لا تے میں گھر جانی آں۔ تینوں میں اس ویلے وی آکھیا، اے کوڑ نہ کھٹو۔ اے توں آکھیا، نہیں، توں میرے نال بھج آ تے میں سارا کجھ سنبھال لیساں، مڑ کی سنبھالیا گیا؟ اگلے واپس کر نہ لیا تے کتنی بے عزتی ہوئی۔ بن جاندیاں ہن، کاہلی نہ پاؤ، سارا کجھ ہو جاسی۔ ہن جس ویلے کیتا نا بڑا، ہن کت ہن تاں میں تیرے تے وسدی کوئی نہیں۔ توں آ روٹی کھا تے میرے گونگے بھرا دا کوئی نوں پتہ۔ او حسین آ تے بول نہیں سمجھ آئی ہے۔ الے روٹی کھا حسین، چلو۔ میں جاؤں، مینوں لیٹ ہوندی پئی۔ تے گلاس کوئی نہ لایا بنا۔ ہن گلاس لاون وگ جاویں، اسے نوں منہ لا لا۔ ہلا چلو ٹھیک ہے۔ تینوں میں ایہو آکھیا نا، ایتھے نہ چسکے بنا، مینوں جاون دیو، میرا بھرا گونگا آندا پئے ہن۔ ہلا اگاں توں اٹھ اٹھ، نیوی نیوی ہو۔ ہاں، میں ایں سائیڈ ولوں نکل جانی آں، ٹھیک ہے؟ ہن تینوں میں کھپدی رہی آں نا، بھئی او آیا کھلوتا تے۔ بالا، میری گل تے سن، میری گل تے سن، میں چھوڑ تے سہی۔ بالا، میرے کول غلطی ہو گئی۔ میں جانی آں، ریاض بالے نوں نہ دسیں، اللہ دے ناں بالا۔ میں اگاں توں نہیں آندی، میں جانی آں تیرے نال۔ اے ویندا پیا، میں تیرے پیر نپدی پئی آں، بالے نوں نہ دسیں، اس مینوں مار چھڈنا ای۔ آ بھانڈے۔ ثنا دے اج بھرا مڑ گونگے اونوں ویکھ لیا ہے، تے اج مڑ اوندی پنڈی کانی ہوئی آوائی ہے۔ چلو کوئی نہیں، ہن ویہندے آں کی بندا ہے، رابطہ تے مڑو ہر حال وچ کرنا ہی کرنا ہے نا۔ پچھ دس لیساں نہیں تاں۔ انشاءاللہ خیر ہووے۔ ہن گونگا پتہ نہیں کی کریسی، بھاویں وڈے بھرا ریاض نوں چا دسیسی، مڑ پتہ نہیں کی بنسی۔ چلو، یا کوئی بندہ گھلدے آں اوندے ہل۔ یا مڑ اس فون تے مڑ ثنا دا جیویں ٹائم لگنا، اس فون تاں ضرور کرنا ہی کرنا ہے نا۔ ایہہ تاں ہو ہی نہیں نا سکدا کہ او فون نہ کرے۔ اور ایہہ فون کر لیندی ہے۔ او تاں تینوں فون کرسی نہ کرسی، تے میں تینوں فون دا ولدا دے لینی ہاں۔ ویسے حسین، ایہہ میں سوچیا ہی نہ کہ توں اتنا نیچے گر جاسیں، اتنا بے غیرت انسان بنسیں۔ اوئے تیرا نقاب منہ توں کدوں لاہنا ہے؟ او آ 2 مہینے پہلے توں ادھال کے لے کے اوہنوں وگ گیا تے سائیاں تیرا منہ کٹ کے واپس لے لیا۔ تینوں شرم حیا کدوں آونا ہے کہ میں کوئی زہر آلی گولی کھاونی ہے تیرے حصے دی حیا آلی؟ تیرے وچ تاں حیا آؤ ہی کوئی نہیں۔ کوئی دانا تے کر تے کوئی۔ اج مڑ اس نوں ملیا۔ ایویں جو کڑکار تال اے آئی جو ہے، کوئی سوچیا سمجھیا ہے کہ میں کی گل کردا پیا؟ ہاں، میں سوچیا سمجھیا تے میں سنیا ہے بھئی توں نعتاں پڑھدا پیا ہے۔ کملی تاں اوہی ماں ہے جیہڑی تیرا گھر اڈی بیٹھی ہے۔ جیویں توں پہلی ویری اوہنوں کڈھیا نا، اوویں میرے وچ دانا ہوندی تے میں نکل جاونا۔ میں مڑ آکھیا گھر اوکھے بندے نے، میں مڑ گھر نوں سر دتی بیٹھی ہاں، لیکن مینوں لگدا ہے تینوں سمجھ کائے نہیں آؤ، تینوں سمجھ ہن دیونی پوسی۔ توں کی دے سکدی ایں؟ میں بے سمجھ ہاں، میں بے عقل ہاں؟ میں جیہڑا کیتا بڑی سمجھداری نال کرساں۔ اگلا وی سمجھداری نال کیتا ہی ہے تے ایہہ وی سمجھداری نال۔ او تاں میں جاندی ہاں توں جیڈا پکا پیڈا ہے تے ایں گھر بھجیا جے اگر تشریف لے سکدا تاں۔ چلو جی، میں نوکر آں نا جی۔ دھمی دا بندہ کم کار کر کر کے تھکا بیٹھا، گونگا بھرا ہن تاں روٹی نہیں لے کے آیا، پتہ نہیں کس جھولے نوں پے گیا۔ ہن تاں کم ہی نہیں ہوندا پیا، ڈھڈ چ کتے بھونکدے پئے۔ اے دھمی دا توں مطلب ہے نا، دھمی دا توں اگر پتہ وے بھئی ڈھڈ بھکھ لگی تو ہن تو توں ثنا جیہڑی او روٹی اون دیون گیا حسین نوں۔ تے توں موقع تے وگ گیا۔ تے ڈال نہ چھڈیا، مار نہ گھتائی۔ ہن او کدے؟ گھر ہے؟ تے روٹی؟ جا۔ او گندی نوں ایتھوں پھڑ کے آ چا کے لا میرا ایتھے۔ ایتھے لا جا۔ ایتھے کھوہ دا کتی نوں بنھنا ایتھے، جا۔ جا لایا نوں۔ گندی دیا، اس کی کر چھڈیا؟ اس گندی نال کوئی کرنا پوسی۔ اینوں ہنے لا کے آویں۔ بھلا گل تے سنو، کدے لے کے جاواں مینوں؟ کدے لے؟ تینوں میں روکیا نا، نہ دس، کیوں نہ دسے؟ اس دا مینوں انج مار چھڈنا، بھلا اللہ دا ناں ای، میں کوئی نہیں جاونا اوتے، میں کوئی۔ ہلا اینوں رکھ کے مار کتی نوں۔ اگا لے، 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 لے۔ گونگا بیچارہ شودا، ویکھو نا۔ ایہہ گندی کیڈی بارہ تالے نکلی نے۔ آہ، مار نوں۔ بھلا میں کیہڑا گناہ کر لیا جیہڑا اتنا مینوں ذلیل کردے پئے ہو؟ بھونک نہ پٹ۔ بھلا دس تے سہی ہویا کی اے؟ ایہہ کوڑ ماردا پیا، ایہہ گل سچی کوئی نہیں۔ بکواس بند کر، بکواس بند کر، میں ساری گل دا پتہ لگ گیا۔ آ کندوریاں تے آ چھبیاں تے اے آ گاگری شکنجیاں کدے گئیاں؟ اے بھلا مینوں کوئی نہیں پتا۔ آ کدے گئیاں؟ بھلا میرے کولوں، او اس نوں بھکھ لگی ہوئی آ، گھر کوئی وی نہ سو تے او میرے ول گیا بھئی مینوں روٹی دے چا۔ ہور بالا، ایہو جہی کوئی گل نہیں۔ تینوں اگے مڑا کے واپس لیاندا اے۔ اوئے، میری گل سن۔ ایہہ لے جا کے ڈک چھڈ۔ نہیں بالا، ایس کتے چھوڑ جا۔ نہیں بالا، اللہ دا ناں اے، بالا، اللہ دا ناں اے، نہ کر۔ بے غیرت عورت آ۔ تینوں حیا۔ بالا، معافی اک واری دے جا، ہن کدوں ہی نہیں کردا۔ لے جا اینوں۔ گل تاں سن، میں ہن نہیں کردی، جیویں توں ایویں مجھے کردا پیا نا۔ بالا، تیرے پاؤں کردی، اللہ دا ناں۔ بالا، نہ کر۔ بالا، بوہا کھولو۔ بالا۔ بالا، اگاں توں میں نہیں کردی۔ اس غلطی دی معافی دے چا، اگاں توں میں نہیں کریندی۔ جیویں تساں آکھو۔ میں نہیں کردی۔ ٹھیک ہے، اگاں توں میں نہیں کردی، میں نہیں جاندی کتے وی۔ بالا، ہن میں نہیں کردی۔ میں لے آنی روٹی۔ ٹھیک ہے۔ او گندی نوں سمجھایا ای؟ او موت دیا کتی نوں۔ نت ای معاف کر چھڈنا، نت ای معاف کر چھڈنا۔ جا، جیہڑے بے غیرتے ہن نا، بے غیرتے۔ اوہدی رن نوں سد کے لے آ، تے اوہنوں سد کے، دوواں نوں۔ انہاں نوں آکھو اتھے بکریاں منجی تے آؤ۔ اتھے منجی تے آ کے بندہ ساڈے نال گل کرن نوں۔ ہک پاسے نہ لاونی، یا آر تے یا پار، یا کتے نوں مار گتنا تے یا ہک پاسے لگ جاسی۔ حسین، او بوانے گیا ہویا۔ تے اونوں کی آکھوں اے؟ بے غیرتا، میرا ہتھ کیوں پھدا پیا؟ کتے کمینیا، تینوں شرم نہیں آیا؟ میں تیرا منہ بھن چھڈنا۔ چل دفع ہو جا۔ چل دفع ہو۔ ویکھے نا، ایہہ گونگا ہی ذرا، ایہہ پورا سارا ہی۔ اونوں بہن دی کیڈی پیڑ ہے؟ او آئے تے میری بانہہ پیا پھدے۔ اس بے غیرت انسان نوں میں کتنا آکھیا، جیسا کرو ویسا بھرو۔ اس کم توں بعد آ جا۔ ایہہ تاں ہجے تائیں میں مڑ اتنا جگرا ہے۔ کوئی کجھ بندے پورے وی ہوندے نیں، کوئی دل دے تھوڑے وی ہوندے نیں۔ ایہہ دنیا پتہ نہیں کی دے کری، اینوں آ لین دے، اینوں میں ٹنگ لینی آں پھاہ چڑھے نوں۔ شرم حیا نہیں آوندا۔ آ گیا؟ ہاں، آ گیا۔ مر جا چھونی چلا کے پانی، پر توں مرنا ہی کوئی نہیں آ۔ کیوں، کی ہویا؟ او ہتھی جایا، او میرے آیا ہی گونگا تے ہتھی پے گیا ای۔ عزت ساڈی لیلام ہو گئی، پلے میرے کی چھڈیا ای؟ میں بھیناں بھراواں نوں کی دسیساں کہ تیرے بدلے دیندی پئی ہاں۔ ہاں، میں کر لینا، توں پریشان کوئی نہ ہو۔ غلطی تاں مڑ میری اپنی ہی ہے۔ میں انہاں دی عزت نوں پہلے ہتھ پایا ہے۔ جو اس تیرا اج ہتھ پھدیا ہے تے کل نوں تیری عزت نوں ہتھ پا سکدا ہے۔ واہ بھائی واہ، بڑی گل ہے کہ شکر ہے کہ میری بانہہ پھدا نا، کوئی تے تیرے کول ٹکانے آئی ہے، کوئی تے تینوں غیرت آئی ہے، کوئی تینوں شرم آیا ہے۔ اتنا تو نہ پہلے کرنا، جے تیرے وچ کوئی گواڑ متھا ہے تے جا کے معافی منگ لا۔ اج انہاں میری بانہہ پھدی ہے تے کل او میری عزت وی لاہ سکدے نے۔ اس وچ ہی تیرا فائدہ ہے۔ اگر توں اس جگ تے جیونا ہے، جے اپنا ناں بناونا، پر ناں توں کی بناونا؟ توں تاں اگے بوڑ چکیا تے ہن جا سوچ کوئی نہ، اس گل دا کوئی حل کڈھ۔ چلو معافی منگ لینے آں، توں پریشان نہ ہو۔ میرے نال باجا تے انہاں دے گھر وگ جانے آں تے انہاں توں معافی منگ لینے آں۔ باجا میرے نال۔ او گھر کوئی نہیں آونے، بکینی ہیٹھ دوپہری باہندے نو، مینوں پتہ ہے۔ تے اتھے ہی لگے جانے آں۔ تینوں تاں انہاں دا پتہ ہونا۔ چلو ٹھیک ہے، بکینی ہیٹھ وگ جانے آں، باجا۔ چلو ہور باجا۔ اوہ ہو ہو۔ گونگے بھرا the number بن جاندا پیا، چلو آ جاندا۔ تے اے دس، تینوں کتنی واری معافی دئی ہے؟ اج میں اتنا بھریا، میں گونگے نوں آکھ کے تیرا گھٹ بھرا چھڈنا ہے۔ تے ہن بندے دی بن جاویں تے بندے دے گھر باہر آؤ۔ ٹھیک۔ اے گونگا ایویں نہ سمجھ بے زبانا ہے۔ اس نوں معافی دے تے اس پویوں مار کے تینوں۔ ٹھیک ہے بالا، اگاں نہیں ہوندا، جیویں تساں آکھیا اونجے ہوسی۔ آ گونگا ہی آیا کتیا، آ ساڈا بھرا آیا کتیا ہے، انشاءاللہ خیر ہووے۔ اللہ متھے لگے ہو سہی، میں گھلیا انہاں دے نال بدمعاشاں۔ ہن کون ہے ودا؟ تے دوئی سوانی۔ ہاں۔ ودھیا۔ ہاں۔ شاباش اے، خاندانی نکلیا۔ بانہہ خالی آ۔ ہاں۔ بس ٹھیک اے۔ ہن تاں چس آونی اے نا۔ ہن تاں چس آونی نا، انہاں نوں وی پیڑ ہوسی ہن۔ بھلا اے ہے تاں غلط ای اگر۔ بکواس بند کر۔ ایتھے بہویں تے میں گھروں اک شے چا کے آندا پیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے ثنا، بھرا کدے؟ اے بھرا ہی نہیں بیٹھا۔ دوآ بھرا کدے؟ دوآ بھرا کوئی نہیں ودا۔ تے خیر ہے، اتنا اچی اچی بولدا پیا، خیر ہے؟ خیر ہی ہے، ویسے آیا، کم آ تیرے نال، تہاڈے نال اک۔ حکم کرو، دسو۔ ثنا، حکم اے کہ جیہڑی حسین غلطی کیتی ہے نا، ہاں، اس دی نال ہو کے میں وی معافی منگن آئی ہاں۔ اچھا، کیہڑی غلطی حسین کیتی ہے؟ جیہڑا تیرا میرا رشتہ یا تعلق آ، تے او تیرا بھرا گیا گونگا اوتھے۔ اچھا۔ اس میری گھر دی جا کے بانہہ نپ لئی ہے۔ جے اس بانہہ نپ لئی تاں ایویں سمجھ اوندی تاں عزت گئی نا۔ اس وجہ توں مینوں میری غلطی دا احساس ہویا۔ اچھا، مطلب کہ میرے بھرا گونگے تیری سوانی دی بانہہ نپ لئی تے اوندی عزت خراب ہو گئی۔ تے مطلب میری عزت ہی کوئی نہیں، جینوں ادھال کے وگ گیا ہے، جینوں اپنے بھراواں دی عزت کوئی نہیں، او تیرے مگر لگی رہی، تیری۔ نہیں، نہیں، میری بہن، ایسی کوئی گل نہیں، لیکن اس دا حل اے، ساڈا گواہڑ متھا ہے کہ اسی معافی منگ لویے۔ نہیں، بہت اچھی۔ غلطی دا احساس ہویا کہ میں غلطی کر بیٹھا۔ تینوں وی غلطی دا احساس ہو گیا تے مینوں وی اس غلطی دا احساس ہو گیا کہ میں تیرے تے یقین کیتا ہے تے میں اپنی عزت گل کیتی، اپنے بھراواں دی عزت گل کیتی، انہاں کولوں ماراں کھادیاں، جان تے گندی کوڑی ہو گئی صرف تیرے مگر۔ تے میرے بھرا گونگے ناسمجھ۔ آ ویکھ ثنا۔ ہو سکے تے مینوں معاف کر دے۔ ٹھیک ہے حسین، اگر توں اتنا ہی کردا پیا تے میں تینوں معاف کر دینی ہاں۔ تے باقی ہاں، ہک گل ضروری، اگر جدوں رشتہ ہی نہیں رہیا تے مڑ چیزاں دی کیہڑی اہمیت ہے؟ توں جیہڑیاں چیزاں میں دتیاں ہوئیاں نا، او ہالے استعمال میں کوئی نہیں کیتیاں، تے توں کل آ کے میرے گھروں او لے لویں۔ چلو، میں آ کے لے لیساں۔ تے ہو سکے تاں معاف کر دیویں، تہاڈا بھلا ہووے۔ معاف کر چھڑیا میں تینوں، جا توں۔ بس رولا مکا۔ واہ حسین واہ، تیری سوانی دی عزت خراب ہو گئی میرے بھرا دے بانہہ پھدے نال۔ او تاں سمجھو بدنام ہو گئی، تے میری تاں عزت ہی کوئی نہ، میں تاں کسے دی عزت ہی کوئی نہ۔ تے حسین، اے تینوں معافی جیہڑی ہے نا منگنی، معافی منگ ہی پوسی گئی۔ تے ہن ویکھ، جیہڑا تیرے نال میں کرنا ہے نا، توں ساری زندگی یاد کریسیں تے اپنے پچھلیاں نوں وی دسیسیں بھئی ایہو جہی غلطی دوبارہ نہ کریا ہے۔ میرا بھرا، مینوں پتہ ہے کہ میں بہوں وڈی غلطی کیتی ہے، لیکن ہن اس جیہڑی غلطی میں کیتی ہے نا، اس نوں سدھارن the time آ گیا ہے۔ کل اس نوں میں گھر سدیساں تے ہاں، اس نوں مار گھتساں۔ اینوں وی پتہ لگے کہ عزت بزتی کی ہوندی تے کسے دی عزت خراب کر کے معافی منگن نال سب کچھ ٹھیک ہو جاندا ہے۔ چل۔ چل حسین، تیرا میرا جیہڑا ٹائم گزر گیا ہے نا، او تے چنگا ہی گزر گیا ہے، لیکن ہن جیہڑا تیرا اگلا ٹائم گزرنا ہے، او تینوں وی نہ بھلسی گیا۔ میرا بھرا، میں کردی پئی ہاں اس نوں فون، ٹھیک ہے؟ آمدا پیا ہونا، اوہدے کول پچھدی ہاں کتھے، یا او ایتھے میرے کول آ کے بہوے، تے توں اینوں مار چھڑنا۔ تے ریاض بھرا نال، ہاں، ریاض بھرا نال گل ہو گئی، ہو سکدا تسی مار چھڑیا، اگلا بھارا میں آپے چا لیساں، ٹھیک ہے؟ فون کردی ہاں۔ ہیلو، ہاں جی حسین، کتھے؟ اچھا، اچھا۔ ہاں، ٹھیک ہے، میں شاپر اچ پا کے رکھ چھڑی آ، ارشد، توں آ جا۔ نہیں، نہیں، گھر کوئی وی نہیں ودا، توں ٹینشن نہ لو، میں گھر کلی ودی ہاں۔ ہاں جی، او باہر گئے ہن۔ اوکے، اوکے، آ جا۔ توں اتھے لک جا، بوہے دے مگر۔ بہو اتھے۔ کوئی مسئلہ تاں نہ ہویا آون وچ؟ نہیں، میں کوئی پہلی واری آیا، مینوں کیہڑا مسئلہ؟ اچھا، تے ایہہ دسو بھئی، کیتا تاں توں میرے نال بہوں ودھ ہے، تکلیف کوئی نہ ہوئی اس گل دی، دکھ کوئی نہ لگدا پیا؟ یارا، تکلیف ضرور ہوئی ہے، لیکن اس گل دا احساس ہویا ہے کہ ہک تے گواہڑی وی ہے، دوئے نمبر کہ اگر کہ تسی کسے دی عزت نال دا برا سوچدے ہو نا، تہاڈے نال ضرور ہوندا۔ اس وجہ توں میں آکھیا کہ بس ٹھیک ہے۔ تیرے نال وی بھیناں بھرا لڑدے ہن۔ میرے نال وی لڑدے ہن۔ ہن نا تینوں ساری زندگی یاد رہسی میرے نال رشتہ تروڑن دا تے میرے نال میری عزت خراب کرن دا۔ آیا وڈا اپنی عزت آلا، بانکی پھدی گئی تیری تے پوری دنیا اجڑ گئی۔ ہن اونوں سد، جینوں ڈھیر تینوں جیہڑی پیاری آہی نا، اس نوں آ کے دس۔ بلکہ توں ہن کی دسنا تیرے کول، توں تاں مر گیا ہیں۔ اونوں اسی دس چھڈساں بھئی آ گیا، کہ چا لے اپنے پیار نوں، اپنے گھر والے نوں، آ جا۔ ہاں، لا بھلا، ہن آیا جا کے سکھ دا ساہ۔ ہن اوندی عزت دار بیگم نوں فون کر کے کوئی نہیں دسنا۔ اونوں دسیا کہ اپنی لاش تے کونج لا۔ ہیلو۔ ہاں، کون؟ مینوں بھل گئی ہیں؟ ثنا بولدی پئی ہاں۔ ثنا، کی حال ہے؟ حال تاں میرا بہوں ٹھیک ہے، لیکن توں اپنے حال دا سوچ بھئی تیرا ہن حال کی ہوونا ہے۔ نہیں، اساں تاں تیرے کول معافی منگ لئی ہے، توں میری چھوٹی بہن ہے۔ جی، جی۔ تے بھلا ہووے تیرا، توں معافی دے چھڈی ہے، میں تاں بہوں خوش ہاں۔ تے حسین وی بہوں خوش ہے کہ توں معافی دے چھڈی ہے۔ ہاں، حسین تاں بہوں خوش ہے گیا، اس رنگا تاں کوئی وی نہیں خوش ہونا جتنا او خوش ہو گیا۔ میں اونوں خوش کر جو چھڈیا ہے۔ تیرا مطلب کی ہے گلاں کرن دا؟ اچھا، میری بہن، گل سنو، میرے کولوں ڈھیر گلاں نہیں ہوندیاں ولا جلا کے۔ اسی جاندے پئے آں ترے بہن بھرا شہر، ٹھیک ہے؟ میری شادی ہے تے اس دی اسی نا شاپنگ کرن جاؤں ہے۔ تے شاپنگ اسی کرن جاؤں ہے کیونکہ ہے میری شادی۔ میں تاں اپنا جیہڑا میرا پیار ہائی نا، اس دا تاں جیہڑا انجام آہی، او تاں ٹھیک ہے اس نوں۔ تے باقی رہ گیا تیرا گھر والا، او ساڈے اندر مریا پیا ای۔ ہاں؟ ہاں جی، اوندی آ کے لاش چا لویں، مڑ کتے بلے ہی نہ کھا جاون او۔ ہاں نی، توں ایڈی چھپی رستم نکلی نی، جے معافی دے کے توں سانوں وڈھ لیا۔ معافی، میری عزت واپس۔ حال او توں مینوں تباہ کر چھڈیا۔ میں حسین نوں سمجھیندی رہی ہاں موں کہ گواڈ متھا تے اس کم توں کھلو رہا، تیرے بھرا چا کردے۔ دماغ نہ خراب کر، آ کے اپنا گھر والا مویا ہویا چا لا۔ اوئے ہوئے۔ حال اوئے۔ حسین او، حسین او، میں ایہہ گل کردی ہاں موں۔ بھائی، آ گواڈ متھا ساڈا کیڈا ظلم پا گیا ہے۔ تینوں میری بانہہ پھدی دی غیرت آئی آ، میں چھوڑ کے وگ گیا ہے۔ میں کدھر جاواں حسین او؟ حسین! یا اللہ، توں